جی السلام علیکم دوستو، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ میں امید کرنا کہ میرے سارے سجانے بیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہو سونا سہیں پچھلے ڈیاں میری پہلی کتاب دو انگلی آسمان مارکیٹ چاہیے جنا پہلا پروگرام سہیں سریکی دھرتی دے خوبصورت شاعر شفیق شجرا کمسن نے کرائے۔ میں شفیق شجرا کمسن سہیں ہونے دا تھوڑا انہیں دی محبت، انہیں دا پیار، انہیں دا خلوص کہ انہیں مظفر گڑھ میری کتاب دو انگلی آسمان دے تقریب رونمائی کرائی اتے میں انہیں دا بھی شکر گزار ہاں کہ جڑے دوست این پروگرام کو سونا بناون سانگے این پروگرام دے تشریف کہنا ہے میں کو اعزاز بخشنے انہیں دی محبت، انہیں دی شفقت کہ اپنے قیمتی وقتی جو وقت کٹ گئے سالے کول آئے اتے کوئی دوستیں میری دستار بندی کرائی۔ میرے پہلے دستار بندی کرائی جناب منشو بھٹا سہی ہونی اتے حاتم بلوچ سہی ہونی، انہیں دا بھی میں تھو رہے تھا انہیں دی محبت اتے اشرف حسین باقر سہی ہونی بھی دستار بندی کرائی، انہیں دا بھی میں تھو رہے تھا اتے مظفر گڑھ دے خوبصورت شاعر سلیم نطقانی اتے راشد ترین سی ہونی بھی دستار بندی کرائی، انہیں دی بھی محبت، انہیں دا پیار، انہیں دا خلوص کہ میں کو انہیں این لیک سمجھا، میری حوصلہ افزائی کی تھی اتے دور تو آئے مہمان سی لطیف قمر سی ہونی بھی میں کو سریکی اجرک پوئی، انہیں دا بھی میں تھو رہے تھا پروگرام دے وچ سیف اللہ سیفل سی ہونی دور تو تشریف گھنائے، زوار حسین زوار، سلیم نطقانی، اشرف حسین باقر، محمد رفیق ساگر، مختار مخلص، سلیم نطقانی، راشد ترین، منشو بھٹا، نظر احمد، نظر شہباز مہروی، عمران شاکر مہروی، حاتم بلوچ، عمر خان سیہڑ، لطیف قمر، فیاض دانش رنگ پوری، شہزاد ملک، سعید احمد، سعید رضوان، سعید زمان کاوش، منظور سیال، شہدہ وفا علوی، اقبال مہروی، ظفر ڈا، ندیم با ساگر، ظفر ادم تن، نوید ستاری، مختار مخفی، صابر بیدار، بلال بزمی، رفیق دلبر، رانا عبدالرب، ثقلین قیس، کاشف کاظمی، ذوالفقار میسم، شمس الدین شمسو، علی حسن تے شیراز حسن، سیب ثاقب، عمر سہیل لوہاج، زارف نطقانی، افضل گرمانی اتے ارشد عباس ببھان سے ہونے دا بھی میں تھو رہتا کہ وہ اپنی قیمتی وقتی چوڑ وقت کٹ کے سارے پروگرام دا حصہ بنے اتے میری کتاب دی رونمائی شامل تھے اتے شفیق شجرا کمسن ان دی محبت نے دو انگلی آسمان جنہیں دی رونمائی کرائی، انہیں دا پیار ہمیشہ یاد راسی۔ شفیق شجرا کمسن سہیں تھوڑی محبت دا تھو رہتا